الرحمن الرحيم يا حسرة على العباد الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام سامعین کرام، گزشتہ کئی جمعۃ المبارک دے خطبات وچ شہادت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، شہادت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ اور 10ویں محرم دے حوالے نال شہادت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، انہاں عنوانات تے میں مختصر گزارشات رب العالمین دی توفیق نال عرض کر چکا. اج دی شاید ساری نشست اے اس شہید دی سیرت اور تقریر دے حوالے نال ہے کہ جس نوں شہادت بعثت نبویہ علیہ الصلاۃ والسلام تو پہلے عطا ہوئی. سارے احباب واسطے یہ عنوان اور موضوع بڑا سسپینس دا حامل ہے بھئی او کیڑا شہید ہے جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری تو پہلے شہید ہویا. بحمداللہ میری کوشش یہ ہوندی ہے اپنے بیانات وچ پورے ملک دے طول و عرض دے اندر کہ میں جیری گل سٹیج تے بیان کراں انتہائی ذمہ داری نال عرض کراں. جیرے ویلے ہن میں دلیل انشاءاللہ عرض کرنی ہے تا احباب نے دلیل دی قوت نو تسلیم کرنا ہے کہ واقعی یہ عنوان ٹھیک ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے دنیا وچ تشریف گھن آون تو پہلے دا ایک شہید تے او شہید ہویا کیوں اللہ کریم نے او وجہ بھی نال بیان فرمائی ہے. میں باقی شہادتاں دے ضمن وچ وجوہات بھی عرض کیتیاں ہن کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے شہید ہون دی وجہ کی ہے، حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دے شہید ہون دا سبب کی ہے، سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت دی وجہ کی ہے. آج ہن وجہ عرض کرنی ہے بجرا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے دور تو پہلے شہید ہویا ہے، این دے شہید ہون دی وجہ کی ہے. ایک تا ایک پوائنٹ عرض کرنا ہے تے دوجا شہید ہون تو بعد اس نو ملا کے اے بھی عرض کرنا ہے اج دی نشست دے حوالے نال. ہن لکھا ہے قرآن مجید دا انداز کہ ہے اس بارے وچ وقت میں انشاءاللہ ہوں شہید دا ذکر کرنا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واضرب لهم
مثلا اصحاب القرية اذ جاءها المرسلون. آیت نمبر 13 تے سورۃ دا نام سورۃ یاسین 22-12. اللہ کریم فرمیندے میرے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام دے سامنے حال بیان کرو بستی والا دا. اللہ کریم بستی گیری آئی ہے، اللہ نے نا نہیں چاہیا، اللہ آپ بہتر جان دے جو کیری بستی آئی. اللہ نو پتہ ہے، مشہور انتا کیا حقیقت اللہ بہتر جان دے. اللہ کیرا حال فرمایا اذ ارسلنا الیہم اثنین. بستی والا دے کول میں اللہ کریم دے بھیجے ہوئے رسول آ گئے. اللہ کتنے رسول اکے اذ ارسلنا الیہم اثنین. میں اللہ نے 2 رسول بھیجے انہاں بستی والا دی طرف. اللہ کیوں؟ اس وچ کیڑا راز ہے تاکہ اللہ دا ایک پیغمبر مسئلہ بیان کریں دے جے تھک گیا تا دوجا اللہ دا پیغمبر مسئلہ بیان کرنا شروع کرنے میں. 2 رسول تے سورۃ طٰہٰ دا انداز 16واں پارہ. حضرت موسیٰ علیہ السلام دعا پہ کریں دن اللہ دے دربار وچ. اے میرے سامنے 16واں پارہ سورۃ طٰہٰ تے آیت نمبر 5. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. حضرت موسیٰ علیہ السلام عرض پہ کریں اے میرے اللہ میرا سینہ کھول لے. ظالم فرعون دے دربار وچ ونج کے تے مسئلہ بیان کرنا ہے، ایویں نہ ہوئے جو بد کلامی تے بد زبانی شروع کرنے وے. اللہ جے کر فرعون بد زبانیاں کرے دا ونجے میں حوصلے نال برداشت کرے دا ونجاں. سینہ کھول لے. نمبر 2 وَيَسِّرْ لِي أَمْرِي. اللہ اے جرا کم میرے ذمے لگی ہے اے کم میرے واسطے آسان فرما میرے مالک. وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي. اللہ میری زبان دی گرا کھول تاکہ میری گفتگو آسانی نال او سمجھ سکن. تے وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي. اللہ میرے اپنے خاندان وچوں کوئی میرا معاون بھی تجویز فرما. اللہ معاون ہومن دا کیڑا فائدہ ہونا ہے تے ہونا بھی کیڑا چاہیے. ہارون اخی میرے بھائی حضرت ہارون علیہ السلام کو نال نبوت دا تاج چبوا. اشدد بہی ازری واشرکہ فی امری. اللہ کریم حضرت ہارون علیہ السلام دی وجہ تو میری کمر مضبوط ہو ونجنی ہے. نبوت علیہ کم دندروں شریک چا کر. اے میرے اللہ اگر حضرت ہارون علیہ السلام نبی بن گیا فائدہ گرا ہونا ہے. اکھے کئی نو سبحہ کا کثیرا و نذکرہ کا کثیرا. اللہ فائدہ اے ہونا ہے تیری تسبیح زیادہ سا بیان کرے دے رسوں، تیرا ذکر زیادہ بیان کرے دے رسوں. یہ کر میں فرعون دے دربار دے اندر مسئلہ بیان کریں دا تھک گیا. حضرت ہارون نے بیان کرنا شروع کر لے ہونے ہے. حضرت ہارون جے بیان کریں دا تھک گیا. میں موسیٰ علیہ السلام بیان کرنا شروع کر لے ہونے ہے. 2 بندہ دے نبی بنن دا فائدہ اے ہونے اللہ کہ تیری توحید والا بیان رکنا نہیں. 2 پیغمبر تے بستی والا دے کول جڑے ویلے ہے او بھی 2 پیغمبر. اتھا انداز کے 2 رسول بھیجن میں راز کے ہے تاکہ اللہ دی تعریف والا اللہ دی حمدہ والا مسئلہ رکنا نہیں چاہیے.
آگے جی اللہ بد بستی والا کے سلوک کیتا ہے اللہ کریم فرمائیں فکذبوہما بستی والے آکھن لگے اساں تانوں سچا بنن واسطے تیار نے اللہ اب آپ عقیدہ سن گئے نے دھیان نال اے عقیدہ ہویا تا نجات ہونی ہے اے عقیدہ نہ ہویا تا بندے دی نجات نہیں ہونی کیڑا عقیدہ کہ اللہ کریم دے پیغمبر دی ساری زندگی سچ دا نمونہ ہوندا ہے جھوٹ بولنا تا دور دی گل ہے اللہ پیغمبر دے دل وچ جھوٹ دا خیال بھی نہیں آون دیندا بستی والے آکھن لگے نہیں منے دے الیاذ باللہ تساں جھوٹ پہ بھولے دے ہو اللہ کریم فرمائیں فعززنا بثالث میں اللہ کریم نے تیجا رسول بھیج دیتا طاقت بن گئی مضبوطی بن گئی اے ہن نبیاں دی جماعت بن گئی ہے تے اللہ دے رسول نے قوم نو فرمایا انا الیکم مرسلون اساں اللہ دے رسول بن کے آئے ہیں اللہ دی طرفوں قاصد بن کے آئے ہیں اللہ دا پیغام گھن کے آئے ہیں اور رب العالمین فرمیندن بستی والے آکھن لگے انہاں ترے گلاں کیتیاں تے بستی والاں دیاں ترے گلاں اللہ کریم نے قرآن پاک دے اندر نقل فرمائیاں مخالف تے دشمن بستی والے آکھن لگے قالو ما انتم الا بشر مثلنا پہلی گل تے دوجی گل وما انزل الرحمن من شیء تے تیجی گل ان انتم الا تکذبون بستی والا دیا ترے گلاں اللہ دے رسولاں نال پہلی گل تساں تا ساڈے وانگوں معمولی بشر ہو اساں تانوں اللہ دا رسول منن واسطے تیار نے احباب ود غور ما انتم الا بشر مثلنا تساں ساڈے وانگوں معمولی بشر ہو تساں اللہ دے رسول کیویں بن گئے ہو او بستی والا دا عقیدہ اے ہے کہ بشریت رسالت جمع نہیں تھی سکدیاں اب وقت میرے پوائنٹ تے غور کریں بستی والا دا عقیدہ کہ بشریت رسالت جمع نہیں تھی سکدیاں آکھن لگے تساں بشر ہو اساں تانوں رسول منن واسطے تیار کوئی نہیں اللہ اللہ تے یہ گل تا مکے والا نے کیتی آپ صلی اللہ علیہ وسلم دے بارے وچ تے انہاں دا انداز کیڑا ہے 18واں پارہ سورۃ دا نام سورۃ الفرقان وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الاسواق آیت نمبر 7 سورۃ الفرقان تے 18واں پارہ مکے والے آکھن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے بارے وچ اساں انہاں نو سچا رسول منن واسطے تیار نے کیوں سچا رسول نہیں منے دے اکھے اے تا روٹی کھاندا ہے اسا روٹی کھاون والے اے بھی روٹی کھاندے اسا نہیں منے دے سچا نمبر 2 ویمشی فی الاسواق تے بازاراں دے اندر ٹر پھر کے کاروبار کرے دے جویں اساں کاروبار کرے نے ہونے ہیں اساں تے منن واسطے تیار نے رب کائنات نے فرمایا میرے محبوب جواب تساں نہیں دیونا میں اللہ کریم جواب نازل کرن لگا اللہ کریم کیڑا جواب آیت نمبر 20 سورۃ الفرقان تے 18واں پارہ فرمایا مما ارسلنا قبلک من المرسلین الا انہم لیاکلون الطعام ویمشون فی الاسواق میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ تو پہلے میں اللہ نے جتنے بھی رسول بھیجے سارے دے سارے رسول روٹی بھی کھانے ہن بازار دے اندر بھی ٹردے ہن جے اگر انہاں نو منے دے پین تہاڈا انکار کیوں پہ کریں نہیں نا تے یہ گل انہاں بستی والا نے کی تھی اللہ دے ترے رسولاں نال آکھن لگے ما انتم
الا بشر مثلنا تساں تا سارے وانگو معمولی بشر ہو تساں کیویں اللہ دے رسول بن گئے ہو تے نمبر 2 وما انزل الرحمن من شیء اللہ نے کوئی تواڈے تے وحی نازل نہیں کیتی اللہ نے کوئی تواڈے تے پیغام نازل نہیں کیتا تیسری جی گل ان انتم الا تکذبون مانا کریں دے بھی میرا دل گھبراندا ہے الیاذ باللہ نقل کفر نہ باشد وسطی والے اللہ دے رسولاں نو آکھن لگے تساں جھوٹ پہ بولیندے ہو تہاڈی زبان تے سچ کدی نہیں آیا اللہ دل کمبدا ہے ترے گلاں دا جواب اللہ کریم دے رسولاں دتا ہے پہلی گل تساں معمولی بشر ہو ساڈے وانگوں نمبر 2 اللہ نے کوئی تواڈے تے وحی نازل نہیں کیتی نمبر 3 غلط بیانی کریں دے بے معاذ اللہ اللہ فرماندے قالوا ربنا یعلم انا الیکم لمرسلون اب آپ دھیان نال جملہ سنے اللہ کریم نے قرآن پاک وچ اپنے پیارے بندہ دی نشانی ذکر کی دی ہے اللہ کریم کے دی علامت سورۃ سورۃ الفرقان 19واں پارہ مالک کائنات فرماتے ہیں وَإِذَا خاطبهم الجاهلون قالوا سلاما سورۃ الفرقان تے آیت نمبر 63 19واں پارہ میرے سامنے اللہ دے پیارے بندہ دی نشانی ہے کہ جڑے کوئی جاہل بندہ دین تو نہ واقع بندہ انہاں نال بحث کرن لگے تکرار کرن لگے کوئی دل آزاری والی گل چا کرے اگو جواب دے اندر اللہ دے نیک بندے کے کرے نے انہاں قالوا سلاما اے جئی گل کرے جڑی گل نال فساد پیدا نہ ہوئے پکے نہیں پے میں دیکھ لے دے انہاں انبیاء علیہ السلام نو آکھا اللہ دے تساں جھوٹے ہو ان انتم الا تکذبون تہاڈی کوئی گل سچی نہیں ہے اللہ دے رسولاں نے انہاں دی دل آزاری والی گل دا بڑے حوصلے نال سن کے ایو کچھ جواب دیتا ہے تساں منو تے بھاویں نہیں اللہ نو تے بتے سا رسول ہیں حضرت زین العابدین بیمار کربلا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بیٹے رستے تے میں دے پین ایک بندہ مخالف آکھن لگا این تذهب یا ملعون مانا کی میں کراں دل کمدا ہے حضرت زین العابدین نو آکھن لگا مخالف بندہ این تذهب یا ملعون کیرے پاسے میں دا پی ہیں اللہ دی لعنت ہوئی اللہ یعوذ باللہ اے ہن میں سمجھاون واسطے مانا کیتا تو مسئلہ سمجھ نہ آویا حضرت زین العابدین رک گئے اے ہن کو گل برداشت کرن دیے رک گئے فرماون لگے مینوں ملعون سڈن والیا لعنتی سڈن والیا دہاڑے قیامت دے یہ اللہ نے حساب کتاب شروع کیتا تے رب العالمین نے فرمایا زین العابدین تو جنت لگا وائیں یہ اللہ مینوں جنت بھیجن دا فیصلہ جا کیتا تا تیرے ملعون آکھن نال وال برابر بھی مینوں فرق نہیں پوندا تے جے کر اللہ فرمایا زین العابدین تو جنت نہیں ونجنا یہ اللہ کریم مینوں جنت تو محروم جا کیتا تو تا مینوں ملعون سڑے دا پیا میں اس تو بھی بڑے کلمات دا مستحق ہاں اے گل کیتی تے ٹر پے بندہ پیرے ٹھہ پیا حضرت میں معاف کر چھوڑو اے ہوندی رحمان دے پیارے بنداں دی علامت اللہ دے رسولاں نے ترے گلاں دے جواب وچ فرمایا ہے قالوا ربنا انا الیکم لمرسلون اساں اللہ دے رسول بن گئے ہیں تساں منو تے باویں نہیں ساڈا پروردگار دا جاندا ہے انسان واسطے اس تو بڑا کمال تے فخر کرے کہ رب العالمین ایک بشر نو مالک کائنات ایک انسان نو انبیاء علیہ السلام دی جماعت دے اندر شامل جا کرے نبوت دا تاج اللہ کریم جا سڈاوے لیکن وسطی والے آکھن لگے تساں ساڈے وانگو بشر ہو کیویں رسول بن گئے ہو وسطی والا آپ نو ڈٹھے خیال کرے اپنے آپ کو دیکھن تو بعد بشر ساڈے
اساں جھوٹ بولن والے، ساڈے اندر دھوکھا، ساڈے اندر فراڈ، ساڈے اندر فریب، ساڈے نال دوجاں دے بارے وچ غلط بیانیاں، ساری زبان غلط۔ بستی والا اپنے آپ نو ڈٹھے تے اے نہیں سوچا انبیاء علیہ الصلوۃ والسلام دی بشریت اے جئی پاک بشریت ہوندی ہے جو فرشتے بھی رشک کرے نے انہیں نبیاں دی بشریت تے انبیاء علیہ السلام دی بشریت کتھاں دے ساری کتھاں؟ اے میرے ہاتھ دے اندر پتھر ہے، اے جڑا دیوار وچ لگا کھلوتا ہے اے بھی پتھر ہے، اے سامنے سڑک تے جڑا پیراں تلے لتڑی دا پیا ہے اے بھی پتھر ہے، تے جڑا بیت اللہ شریف دے کونے وچ لگا کھلوتے حجر اسود او بھی پتھر ہے۔ شان برابر ہے، اللہ راضی ہونے شان برابر ہے۔ واہ بھائی، کہا ہے کس نے کہ سردار انبیاء نہ کہو، اور کہا ہے کس نے کہ سرتاج اولیاء نہ کہو، یہی ہے فلسفہ کل انما انا بشر، خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو۔ انبیاء علیہ السلام دی بشریت دا مقابلہ کیویں ہو سکدا ہے؟ سارے پسینے وچوں بدبو آوے تے صحابہ کرام بیان کریں کہ جر ویلے آمنہ دے لال نال ملاقات کرنی ہوئے سانو کہندے تو پوچھن دی ضرورت نہیں رہندی، جڑی گلیاں وچوں آمنہ دے لال گزر ونجے نا خوشبو نال مہکدیاں پیاں ہوندیاں نا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کریں نا میں آمنہ دے نال مصافہ کیتے ہاتھ ملائے، اتنی ہاتھ مبارک دے اندر نرمی ہے مینوں دنیا دے ریشم بھی بھول گئے۔ انبیاء علیہ الصلوۃ والسلام دی بشریت محمد صلی اللہ نبی سونے کو منن والے محبت نال آکھن وہ ہے ہمارا اس کے ہیں ہم، وہ ہے ہمارا اس کے ہیں ہم، صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم، آمنہ دلال صلی اللہ علیہ وسلم، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، بڑی مایوسی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کے دو جہاں کا تاجدار آئی، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، 200 دائیاں یہاں معصوم بچہ نو دودھ پیواون دے ارادے نال، کہیں دائی دے نا دا پتہ نہیں قبیلے دا پتہ نہیں، واہ حلیمہ تیری نسبت ہو گئی آمنہ دلال نال، تیرے نا دا بھی پتہ قبیلے دا بھی پتہ، حلیمہ تو جہاں قربان ہو تیرے مقدر پر، تیرے غربت کدے میں رحمت پروردگار آئی، وہ آئے تو منادی ہو گئی سائم زمانے میں، وہ آئے تو منادی ہو گئی سائم زمانے میں، بہار آئی بہار آئی بہار آئی بہار آئی۔ اسا نبی نو اپنے وانگو من سکتے ہیں؟ واہ اللہ راضی ہونے، کچھ تو سوچو۔ اللہ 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 دے رسولہ نے بڑے حوصلے نال جواب دیتا ہے، اور ربنا یعلم انا الیکم لمرسلون، اللہ کریم نو تا پتہ ہے اساں سچے رسول بن کے آئے ہیں، وما علینا الا البلاغ المبین، سارے ذمے پہنچاونا ہے منواونا اللہ دا کام ہے، اساں منوا نہیں سکدے،
حضرت سلطان العارفین باہو سلطان رحمت اللہ تعالی علیہ فرما گئے نا، فرمیندے تمہیں تربوز کدی نہیں ہو دے بھاویں توڑ مکے لے جائیے ہوں تے کاواں دے بچے ہنس نہیں ہوندے بھاویں موتی چوگ چگائیے ہوں تے کالے مول چٹے نہیں ہوندے بھاویں ململ صابن لائیے ہوں تے کھارے کھو مٹھے نہیں ہوندے بھاویں سہمنا کھنڈ پائیے ہوں تے منافق دا دل پاک نہیں ہوندا بہو بھاویں پڑھ قرآن سنائیے ہوں اللہ جندرے چمارے کون کھول سکتا ہے؟ اللہ دے رسول نے فرمایا اساں پہنچاونا ہے منواونا ساڈے ذمے نہیں۔ قالوا انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولیمسنکم منا عذاب علیم۔ العیاذ باللہ مانا کرے دے دل گھبرا دے خدا دی قسم سالم بستی والے بد نصیبہ کھڑ لگے بارشاں بد تھی گئیاں نا اے تواڈی نحوسا تے نواں دین کڈھاوے تاں سارے تے رحمت دیاں بارشاں بد تھی گئیاں تے جے کر دوبارہ تساں مسئلہ بیان کیتا لنرجمنکم اساں تانوں پتھراں دا نشانہ بنا بنا کے مکا چھوڑنا ہے زمین پر خون نال رنگین ہونی ہے والا یمسنکم منا عذاب علیم تے بہت دردناک اساں تانوں سزا دینی ہے۔ رک ونجو اے مسئلہ بیان کرن دوں۔ اللہ دا ہر نبی بہادر ہو دے، اللہ دا ہر نبی آج دونی اللہ کریم نے کوئی ایک نبی بھی ایسا نہیں بھیجا جرا بزدل ہوئے ساری امت دی بہادری کٹھی کرو لیکن نبی دی بہادری دا مقابلہ نہیں ہو سکتا۔ صحابہ کرام آخدن اسا مدینہ طیبہ دے اندر راتی ستے ہویا سے آواز لگ گئی جو دشمن آ گئے ڈر پہ گئی اسا جلدی جلدی اٹھے ہیں ہتھیار سنبھالے حدیث شریف جایا ہے صحابہ دن ہتھیار سنبھال کے گھراں وچوں نکلے ہیں دیکھتے ہیں جو گھوڑے دے اوتے سوار ہو کے ایک بندہ آندا پیا ہے سر پر گھوڑا بھجدا آندا ہے تے اون گھوڑے دے تیز بھجن نال دور تے مٹی کھے اڑدی پئی ہے جڑے ویلے گھوڑ سوار سامنے آئے حیران تھی گئے او تا آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم ہن اللہ دے محبوب اے خیر ہوئے ایک معاملے آپ نے فرمایا جی میں تسا آواز سنیے جو دشمن نے حملہ کر چھوڑا ہے میں آمنہ دلال بھی آواز سنیے آرام نال گھر میں سمجھو میں سارا چکر لا کے واپس انتظامیہ تو ڈرن والا تے ایجنسی دی رپورٹاں تو ڈرن والا اون حق نہیں او ممبر تے بہ کے جمعے پڑھاوے۔ اللہ اللہ قانون دی پابندی وکری شے ہے لیکن جڑے قرآن و سنت دا بیان ہوے تے اس ویلے گھبراوے تے ڈرے اے انبیاء علیہ السلام دا وارث ہون دا دعویٰ نہ کرے۔ اللہ اللہ انبیاء علیہ السلام نے بڑی بہادری نال فرمایا ہے قالوا طائرکم ماکم تسا منحوسو سارے پاسے نسبت کریں دیو ظالمو اے نحوسا توڑی وجہ تو ہے بارشاں جڑیاں بند تھی گئیں اے اپنا توڑا کریکٹر دے کردار ہے جڑی وجہ تو رحمت دیاں بارشاں بند تھی گئیں۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا ہے جڑی قوم دے اندر زنا عام تھی وئے اللہ رحمت دیاں بارشاں بند کر چھوڑے دا ہوندا ہے اپنا توڑا کردار ہے تے سانو دھمکیاں دے دیو جو اساں تانوں پتھراں دا نشانہ بناونا ہے سزا دینی ہے ان ذکرتم ساری غلطی دا دسو سارا قصور دا دسو ای واسطے سا کو دھمکیاں دتیاں ہی وے اساں تانوں نصیحت کرے دے پئے ہیں خیر خائی تہاڈی کرے دے پئے ہیں اساں چاہندے جو جہنم تو بچ ونجو جنت دے وارث بن ونجو بل انتم قوم مسرفون
وڈی زیادتی کرن والی قوم معلوم تھی دیو انبیاء علیہ الصلوۃ والسلام تے قوم دے درمیان گلاں باتیاں تھی دیاں بیان اللہ فرمیندے وجا من اقصل مدینہ تیرا جلو یسا ایک غریب بندہ درخانہ دا کم کرن والا حبیب نجار شہر دے باہر راون والا شہر دے پرلے کنارے تو دوڑدا ہویا ہے بھجدا ہویا ہے پتہ لگے جو قوم دھمکیاں نے دی بھئی اللہ دے رسولاں نو اللہ فرماندے نے یسا انہیں بھجدا ہویا جذبے نال اللہ کریم نو غریب دا بھجن اتنا پسند آئے اللہ دے دوڑن نو قرآن چا بنائے قرآن دی تلاوت جتنے تونی تھی دی راسی غریب بندے دے بھجن دا ذکر بھی نال نال تھی دا راسی آئے بھجدا ہویا غریب بندہ آکے اکھن لگایا قوم اتبعوا المرسلین اے میری قوم اللہ دے رسول دے پیچھوں ڈربو اتبعوا من لا یسألکم اجرا وہم مہتدون ان اللہ دے رسول دے پیچھوں ڈرو جڑے تواڈے کولوں پیسے نہیں منگدے مزدوری نہیں منگدے اجرت نہیں منگدے اب آپ دھیان نال قرآن دا پوائنٹ سنائے قوم اللہ دے رسولاں نو میں اپنے بھائیوں کو پوچھنا ہے تاکہ میری تسلی تھی ونجے بھئی سارے دوستوں کو مسئلہ سمجھ آ گیا قوم دھمکی دیندی کھلوتی اللہ دے رسولاں نو اساں تانوں پتھراں دا نشانہ بناونا ہے سزا دیونی ہے مکا چھوڑنا ہے تے غریب بندے نے آ کے قوم نو کیا آکھے انہاں رسولاں دے پیچھے ٹرو جڑے تواڈے کولوں پیسے نہیں منگدے مزدوری نہیں منگدے مسئلہ بیان کریں دن منگدے کوئی شے نہیں قوم دھمکیاں نے دی پئی ہے قتل تے تلی کھڑوتی ہے اللہ دے رسولاں نال مقابلے تے تلی کھڑی ہے اللہ راضی ہے اے تا فیصلہ کرو جے کر اللہ دے رسول اس قوم کول پیسے منگے نا اساں تانوں مسئلہ سنا سانو پیسے دے او دیوے نا چا قرآن دے پڑھ دے ہور کنے او دیوے نا چا او قتل راستے تیار تھے کھلوتے نا پتھراں دا نشانہ بناون واسطے تیار تھے کھلوتے نا او کتھوں دیوے نا جے رسول منگے نا نا اس وچ راز کے رہے اے جی مثال دے طور تے ایک شے ہے میری جیب وچ اینی ون کوئی شے میں ہن اعلان کیتی بیٹھا میں بھائی حج صاحب کو نہ دیندا حج صاحب کو نہ دیندا حج صاحب بدل میں منگدا ہی نہ اب آپ ذرا غور کرے قرآن پاک دے انداز سے میں آدھا اے رومال میں حج صاحب کو نہ دیندا حج صاحب میں گھندا ہی نہ اللہ راضی ہوئے جنہوں نے حاجی صاحب انہاں گھنن واسطے تیار نہیں تو میرے آکھن کو فائدہ ہے وہ جو گھنتے ہی نہیں خیال کرے غریب بندہ آکھن لگا اتبعوا من لا یسألکم اجرا اے تواڈے کولوں کوئی اجر نہیں منگدے مزدوری نہیں منگدے پیسے نہیں منگدے تے قوم کول جے منگن بھی ہا انہاں ٹیونی تا وت بھی کوئی نہیں او تا پتھراں دے نشانہ بناون دیاں دھمکیاں پے دین آکھن دا کیڑا فائدہ بھئی منگدے نہیں نا راز اس وچ ہے غریب بندے نے قوم مسئلہ سمجھایا ہے اتبعوا من لا یسألکم اجرا اللہ دے رسولاں دے پیچھے ٹرو جڑے اللہ دے رسولاں نو تواڈے تو لالچ کوئی نہیں یہ مقصد ہے قرآن دا تواڈے کول لالچ نہیں کئی دفعہ میں ساتھی آ کے جی تسا مسجد کے اندر چندہ نہیں ویکھ رہے دے جمعے دے چندہ کرو جی کوئی صندوقڑی باہر رکھو جھولی پھیرو میں مسکرا کے جواب دیا نا بھائی ساتھ کو منگنا مننا ہے تو آپ کو دیونا مننا کو نہیں اساں کرے دینا ہے تو کوئی دیونا چاہے مسجد واسطے اے جی مسجد کی خدمت ہے تو مننا ہی تو نہ کریں دے سانو منگنا مننا ہے لیکن تانوں دیونا مننا لالچ کو نہیں کوئی مسجد کی خدمت آپ کو کرنا چاہے مننا تو کرانے سے کیتا اے ذہن ہی رکھے اب آپ اتبعوا من لا یسألکم اجرا جڑے مستقل جمعہ پڑھنے والے میرے دوست احباب ہیں انہاں کو میرے لفظ یاد ہو سن بھئی عالم نو چاہیے تما نہ کرے تما لالچ عالم نو چاہیے تما نہ کرے تو کوئی آپ تو آپ دیون لگے تا منع نہ کرے قبل تو تما نہ کرے
منع نہ کرے تے زیادہ تھی ونجے تا جمع نہ کرے، تما نہ کرے، منع نہ کرے، جمع نہ کرے۔ او غریب بندہ کھن لگا ملا یسالکم اجرا وہم مہتدون، تے ہن بھی سیدھے رستے دے اوتے ٹر پو میری قوم اللہ دے رسولاں دے وچوں آکھاں من گھنو۔ تے اگوں غریب بندے دی تقریر اللہ کریم کو اتنی تقریر پیاری لگی، رب العالمین نے قرآن دا حصہ جا بنایا ہے۔ غریب درخان آکھن لگا اپنی قوم نو وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ ساری شریعت دا مسئلہ ہے جڑے بندے دا چھیکڑا ٹائم آوے روح نکلن والی ہوے سورۃ یاسین شریف دی تلاوت نال کرنی چاہیے تے لوگاں نے گل یاد کیتی ہوئی ہے کہ سورۃ یاسین دی تلاوت اس واسطے کرو تاکہ بندے دی روح جلدی نکلے۔ نا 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 راز ہے شریعت دا تقاضا ہے کہ فوت تھیون والے بندے دے کول سورۃ یاسین دی تلاوت کرو تاکہ غریب بندے نے جڑا مسئلہ بیان کیتا ہے اے مرن والے بندے دے دل دے اندر مسئلہ بہ ونجے۔ کیڑا مسئلہ؟ غریب بندے دی تقریر وَمَا لا اعبد الذی فطرنی، میں ہوں اللہ دے سامنے سر کیوں نہ جھکاواں جڑے اللہ کریم نے میرے سر نو پیدا کیتا ہے۔ جے کر تہاڈا میرا متھا بناون والا اللہ محبت نال سارے دوست اللہ دا نام جوے ہے، اللہ رحمتہ نال نواز چھڑے سی تہاڈا میرا پیشانی تے متھا بناون والا اللہ تا پیشانی تے متھے دے نال سجدے دے لے گی صرف اللہ ہو جس پہ عبادت کا دھوکا مخلوق کی وہ تعظیم نہ کر، جو خاص خدا کا حصہ ہے بندوں میں اسے تقسیم نہ کر۔ تے ساری شریعت دا مسئلہ ہے جے کر کوئی بندہ شے وڈاون لگے، بڑے بڑے بزرگ بیٹھے ہوئے سفید ریش شریعت آخدی ہے نا نا پہلے وڈی عمر دے بندہ نو شے نہیں دیونی، سب تو پہلے معصوم بچہ نو دیو۔ کیوں جی بزرگاں تو شروع کیوں نہ کراں؟ اگے سب تو پہلے بچہ نو چیز دے وناون والا بندہ بچہ دے اندر حوصلہ نہیں ہوندا، بچہ وچ صبر نہیں ہوندا، متا بچہ ہاتھ چا پھیلاوے آ کے چاچا مینوں وی دے، اللہ نو خیرات آندی ہے ہاتھ میں بڑھائے بندہ پھیلیندا ہور بندے دے گوں کیوں ہے؟ ہاتھ بڑھاون والا اللہ تا پھیلاون دے لیگ بھی صرف کون ہے؟ یہ مسئلہ زبان تھوڑی میری پیدا کرن والا اللہ تے باقی سارے وجود نو جو باتا جا بنایا سا، زبان دے چھوٹے جے گوشت دے ٹکڑے نو اللہ کریم نے بولن دی طاقت جا دیتی ہے۔ تقریباً 60 اسلامی ملکاں دے مسلمان بیت اللہ شریف دا طواف دے کرین، ہر کوئی اپنی اپنی بولی وچ اپنی اپنی زبان وچ اللہ دے سامنے آہوزاری پیا کرین دے، ہر کہیں دی زبان وچ ہر کہیں دی دعا سن کے قبول کرن والا کون ہے؟ اور اللہ کریم دے قرآن دا حوالہ سنی ونجے اے میرے سامنے سورۃ النمل 20واں پارا فرمایا امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اِلٰہٌ مع اللہ۔ آیت نمبر 62 سورۃ النمل دے 20واں پارا جڑے بندے دیاں طاقتاں مک ونجن، اسباب سارے مک ونجن، بندے دے سارے ہیلے جواب دے ونجن، اس ویلے جے کر بندہ سدے یجیب جی کر کے جواب دیون والا اللہ۔ اللہ کیڑے ویلے منگا کہ اذا دعا جس ویلے بھی بندے دی مرضی آوے۔ اللہ دنیا دے دفتراں دا ٹائم ہوندا ہے، اوہو 3 بج گئے دفتر بند ہو گیا ہن ملاقات صاحب نال نہیں ہو سکتی۔ اللہ اپنے دربار دا بھی کوئی ٹائم دس، فرمایا اذا دعا او کائنات والیو دنیا دے افسراں نوں ونج کے ملدے ہو افسراں دی مرضی نال، جڑے انہاں دی مرضیاں میں ملاقاتاں تھیندیاں، جے کر میں اللہ دے دروازے تے آونا ہوئے تاں مرضی میری نہیں مرضی تہاڈی۔ دنیا دے سب جھوٹے دفتر تے کر دے ہن تعطیلاں، دربار الہی ہر دم کھلا جتے حاجت نہیں وکیلاں۔
اتلی منزل تے سارے احباب تشریف فرمائی نا، دکھائے قرآن پاک دا انداز، سورت انا سورت کاف، ملک دے طول و عرض دے اندر اللہ کریم دے قرآن دا حوالہ سنا رہے ہیں۔ اے میرے سامنے آیت نمبر 16 کھلی ہوئی ہے، سورت کاف تے 26واں پارہ، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ تا سیڑھی استعمال کرنی پئی ساری نہ بھائیاں نو اتلی منزل دے اتے جڑے تشریف فرمائیں، چھت دور ہوندی ہے، کوٹھا پرے ہوندا ہے، تا سیڑھی دی ضرورت پوندی ہے۔ اللہ فرماندا میں بندے دی شہرگ تو بھی زیادہ قریب ہاں، تے جڑا پروردگار شہرگ تو زیادہ قریب ہوے اتھا پوڑی والی مثالاں دیون دی لوڑ کوئی نہیں۔ قرآن سچا، اللہ جڑے محبت نال قرآن دی تائید کریں تو انہاں تے راضی تھی ونج۔ اللہ پرے ہے یا نیڑے ہے؟ جی کتنا نیڑے، شہرگ تو بھی زیادہ قریب، کو پوڑیاں دی لوڑ ہے۔ نمبر 2، افسر نو ملنا ہوئے چپڑاسی دیاں منتاں کریں ہیں، افسر نو پتہ نہیں ہوندا پہلے میرے آفس دے دروازے تے کون آیا کھڑا ہے، کہڑے کم نال بندہ آئے تا چپڑاسی دیاں منتاں کرنیاں پونیاں۔ اللہ فرمائے نعلم ما توسوس به نفسه، آیت نمبر 16 سورۃ کا 26واں پارہ۔ میں اللہ بندے دے دل دا حال بھی جاننا، تے جڑا خیال دل وچ آندا پیا ہے اس نو بھی جاننا، جڑا خیال اجے تک نہیں آیا اس نو بھی جاننا۔ اللہ اللہ، تے جڑا مالک کائنات دل دی نیت جانن والا ہوے، دل دی سوچ جانن والا ہوے، دل دا خیال جانن والا ہوے، اتھا چپڑاسی والی مثال دیون دی کوئی ضرورت اللہ منع کیتے اللہ راضی ہونے۔ سورۃ انا سورۃ النحل، کہ میرے سامنے 14واں پارہ رب العالمین فرمائیں تے آیت نمبر 74 میرے سامنے کھلی ہوئی ہے، فلا تضربوا للہ الامثال، خبردار کائنات والو اللہ واسطے مثالاں دنیا والیاں بیان نہ کیتیاں کرو، ان اللہ یعلم وانتم لا تعلمون، اللہ تا سب کچھ جان دے تساں نہیں جان دے، اللہ واسطے مثالاں بیان نہ کیتیاں کرو۔ اللہ شہرک تو زیادہ قریب ہے، پوڑیاں والی مثال بھی نہیں دیونی، اللہ دل دا حال جان دے، چپڑاسی والی مثال بھی نہیں دیونی۔ تے غریب بندے دی تقریر کیا کھڑ لگا، مالیا لا اعبد الذی فطرنی و الیہ ترجعون۔ اے میری قوم تو سب اللہ کریم دونجنے ہے، اللہ دے سامنے تھوڑی پیشی تھی ہونی ہے، میرے الفاظ تے غور کرو میری قوم والے ہو، اتخذ من دونہ آلہا ان یردنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتہم شیئا ولا ینقذون انی اذا لفی ضلال مبین۔ آیت نمبر 23 تے 24 سورۃ یاسین 23 پارہ پہلا صفحہ۔ غریب بندہ کھڑا حبیب نجار، اے میری قوم میں اللہ کریم تو بغیر ہوراں نو کیویں مشکل کشا مننا، انہاں دیاں پکاراں کیویں کراں، انہاں نو داتا تے عالم الغیب کیویں مننا، اللہ مینوں پکڑ گھنے مینوں چھڑا کوئی نہیں سکدے۔ تہاڈی اجازت ہوے تو میں قرآن پاک دا حوالہ سناواں چاہ، سورۃ انا سورۃ ہود، اے میرے سامنے 12واں پارہ تے آیت نمبر 101، اے قرآن دیاں صداقتاں۔ اللہ فرماندے وما ظلمناہم ولکن ظلموا انفسہم فما اغنت عنہم آلہتہم التی یدعون من دون اللہ من شیء لما جاء امر ربک وما زادوہم غیر تتبیب۔ 7 قوم
قوم دے تباہ ہون دا اللہ کریم نے ذکر کیتا سورۃ ہود دے اندر فلانی قوم نو اللہ نے پکڑا حضرت نوح علیہ السلام دی قوم پانی دے اندر غرق کیتی گئی حضرت شعیب علیہ السلام دی قوم تباہ و برباد صالح علیہ السلام دی نافرمان قوم تباہ و برباد حضرت لوط علیہ السلام دی قوم تے پتھراں دی بارش ہوئی ہے جبریل نے چیخ ماری کلیجے پھٹ گئے رب العالمین فرمیندے میں اللہ انہاں تے ظلم نہیں کیتا اپنے نال آپ زیادتیاں کریں دے ہن اللہ کریم نقطے دی گل کہہ رہی ہے اگے فما اغنت عنہم آلہتہم التی یدعون من دون اللہ من شیء لما جاء امر ربک جنہ دیاں پکارا کرے نے ہن اللہ کریم تو بغیر جنہاں نو عالم الغیب سمجھ کے سرے دے ہن جنہاں نو حاجت روا سمجھایا نے جنہاں نو مشکل کشا سمجھایا نے جیرے ویلے میں اللہ پکڑا تا او وال برابر بھی نہ دے کم کوئی نہ آئے خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے الا کوئی نہیں سکدا ہن قرآن پاک دا حوالہ بھی سنی ونجے یہ سورۃ ہود تے 12واں پارہ اللہ کیویں سونے انداز نال مسئلہ سمجھائی بنادا نوح ابنہ وکان فی معزل یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین آیت نمبر 42 سورۃ ہود تے 12واں پارہ حضرت نوح علیہ السلام نے آواز ماری فرماون لگے میرے لختے جگر آ سارے نال کشتی دے سوار تھی ون کافراں نال نہ کھلو اگو حضرت نوح علیہ السلام نو بیٹے جواب دیتا کان ساوی الى جبل یاسمنی من الماء ابا جان میں کشتی تے آون واسطے تیار نہ تساں دے پانیاں نال عذاب آون والے پہاڑ دی چوٹی تے چڑھ ویساں لکھاں کروڑاں کشتیاں کٹھیاں تھی ونجن پہاڑ دی مضبوطی دا مقابلہ نہیں ہو سکدا ابا جے پانی تو بچنے کشتی بھی سبب ہے ابا جے پانی تو بچنے پہاڑ بھی سبب ہے تے تواڈے والا سبب کمزور ہے تے میرے والا سبب مضبوط ہے حضرت نوح علیہ السلام فرمایا قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم اے میرے لگتے جگر اسباب نو نہیں دیکھنا مسبب نو دیکھنا جرا اسباب دا مالک تے خالق ہے او بچی جہندے تے اللہ کریم دی رحمت ہو گئی بس اللہ فرما دے حال بینہم الموج فکان من المغرقین پہاڑ دی چوٹی دے چڑھ کھلوتا ہے اتنے توڑی بھی پانی پہنچ گئے ٹبیاں کھاون لگی ہے غرق ہون لگی ہے حضرت نوح علیہ السلام عرض کی تھی اللہ کریم نے دعا نقل فرمائی ہے نادا نوح ربہ فقال رب ابنی من اہلی فإن وعدک الحق وانت احکم الحاکمین آیت نمبر 45 سورۃ ہود 12واں پارہ اللہ میرا پتر بڑھتا بھی ہے مہربانی فرما اللہ تیرا وعدہ سچ ہے تیرے خاندان والا کو بچے سا پروردگار تو بادشاہاں دا شہنشاہ ہے مہربانی جا فرما رب العالمین دی طرف جواب آیا قال یا نوح انہ لیس من اہلک انہ عمل غیر صالح اے میرے نوح علیہ السلام پیارے پیغمبر اے زہر توڑ دیتا تہاڈا پتر ہے لیکن میں اللہ دے کاغذاں دے اندر تہاڈا پتر نہیں رہیا انہو عمل غیر صالح ایندے اعمال اچھے نہیں تہاڈا پتر نہیں فلا تسألنی ما لیس لک بہ علم جیڑی شے دی حقیقت دا تانوں پتہ نہیں تساں سوال کیوں کیتے دل گھبرا دے میں کیویں مانا کراں آئیسو کال تکونا من الجاہلین دوبارہ پتر دے بارے سوال نہ کرے جے کر تسا دوبارہ پتر دے بارے سوال کیتا میں اللہ کریم تانوں کنہ وچوں بنا دے سا من الجاہلین مانا نہ کرے نہ میرا دل کمدا ہے قرآن سامنے حوالہ گھرج من کے دیکھنا ہے آیت نمبر 45 سورۃ ہود 12واں پارہ حضرت نوح علیہ السلام نو پتر دی فکر بھول گئی اپنا چنتا پہ گئی ہے عرض کریں قال رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین اللہ جے کرتے میرے اوتے رحم نہ کیتا تے میری بخشش نہ کیتی نقصان پاون والا وچوں بن ویسا رب العالمین نے حضرت نوح علیہ السلام دی یہ گل درگزر کر چھوڑی حضرت نوح علیہ السلام دا پتر پکڑا بھی ہے بچایا
اللہ راضی نے قرآن دی تائید چا کرو تولے واسے رحمت دی دعا منسا خدا سائیں جے پکڑے چھڑا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جائے الا کوئی نہیں سکدا کون دم مارے اللہ کریم فرمائیں سورۃ یاسین وچ او غریب بندہ درکھانا کھڑ لگا حبیب نجار جے کر اللہ کریم مینوں پکڑ گھنے رحمان کے نقصان دا ارادہ جا کرے لا تو نی شفاعتهم شیئا ولا ينقذون کہندی سفارش بھی کم نہیں آ سکتی کوئی مینوں چھڑا نہیں سکدا اچھا تساں بھائیاں دا کیویں خیال ہے قرآن سچا رب العالمین دا قرآن سچا اور حوالہ تا سنے اللہ راضیوں نے اے میرے سامنے 11واں بارہ تے سورۃ یونس رب العالمین نے مسئلہ سمجھایا ہے اللہ تیرے سمجھاون دے انداز میں صدقے ونجا کیویں سونے انداز نال قرآن پاک دا مسئلہ مالک کائنات فرمیندے آیت نمبر 107 قرآن کھولی بیٹھا سورۃ یونس 11واں بارہ يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ میرے محبوب صلی اللہ علیہ وسلم جے کہ رب العالمین تانوں کوئی تکلیف پہنچاونا چاہے اللہ تو بغیر کوئی بھی تکلیف ٹالن والا نہیں تے جے کر اللہ فضل دے دروازے کھول دے وے بد کوئی بھی نہیں کر سکدا بس اے مسئلہ بیان کیتا غریب بندے قوم پہ گئی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نا پیرا تلے لتاڑا نے پیڑ پھٹ گیا آدرا بہر نکل آیا زمین خون نال رنگین تھی گئی ہے وجود تلے زمین تے تڑپدا پیا تے رب العالمین دی طرفوں اعلان ہویا مالک کائنات نے وہ اعلان سانو بھی سنایا ہے انی آمنت بربکم فاسمعون قوم نو آکھن لگا جے ویلے حملے واسطے تیار تھئیے اگے تساں منو تے بھاویں نہیں میں تا تیرے پروردگار نو من گیا ہاں رب دا مانا ضرورتاں پوریاں کرن والا پالن والا اما بچے نو پلے دی پئی ہے ضرورتاں ساریاں پوری کریں دی پئی ہے نواونا ہوے دھواونا ہوے دودھ پلاونا ہوے صاف کرن دا انتظام کرنا ہوے اما پلے دی پئی ہے بچے دی ساری ضروریات پوری کریں دی پئی ہے رب دا مانا پالن والا ساریاں ضرورتاں پوری کرن والا قوم تساں منو تے بھاویں نہیں میں تا غریب من گیا فاسمعون میری گل سن گنو بجرڑے اتنے تو نہیں تقریر کی تھی قوم پہ گئی ہے ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندے نا پیڑ پھٹ گیا آدرا باہر نکل آیا وجود تڑپن لگی ہے اللہ کریم نے فرمایا قیل ادخل الجنہ داخل تھی ون جنتی چ اب آپ خیال کریں قرآن پاک دے انداز ہوتے وجود زمین تے تڑپدا پیا شہید دا تے ادخل الجنہ وجود نو تک قبر بھی نہیں ملی اب آپ آخری پوائنٹ وجود نو تک قبر بھی نہیں ملی زمین تے تڑپدا پیا زمین خون نال رنگین اللہ نے فرمایا ادخل الجنہ جنت دی داخل کیری شے جنت گئی روح گئی شہید دی روح جنت گئی اے قرآن پاک دا فیصلہ ہے اللہ جو فرمایا قرآن پاک وچ شہید زندہ ہوندے نا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمیندے نا ارواحهم فی اجواف طیر خضر اللہ شہیداں دیاں روحاں نو ساوے رنگ دے پکھواں دے اندر چ رکھیں دے او سواری بن ویندے انہاں دی اللہ جنت دے اندر چھوڑ لیندے جنت دے میوے کھاندے وی ہن اتھراندے وی ہن لا کنادیل معلقۃ بالعرش او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ نے اپنے عرش دے تلے گھونسلے بنا چھوڑن جڑے تھک ونجن انہاں گھونسلے وچ آرام کریں دی ہوندے نا اللہ کریم نے فرمایا حل تشتہون شیئا کہ چیز دی تمنا ہے تا بیان کرو شہیداں دیاں روحاں جواب دیتا قالوا لا حاجۃ لنا اے آپ صلی اللہ علیہ وسلم دے الفاظ آپ فرمیندے نا شہیداں جواب دیتا اللہ سانو جنت مل گئی ہے اور کچھ بھی نہیں چاہیدا اللہ ود پوچھے فلما علموا انہم لا یترکون انہاں نو پک ہو گیا جو اللہ پوچھ کے راسی آکھن لگے انتر دارواہنا علاج سادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ ساری روحاں نو دنیا والے جسم جو واپس بھیج تاکہ دوبارہ زندہ ہو کے شہید ہو ونجوں اللہ جرا مزہ شہادت وچ ہے انہاں نعمتاں وچ بھی نہیں آیا
اللہ نے فرمایا اے میرا قانون کونی جیری ایک باری جنت رو آ گئی ہے او قیامت تو پہلے دنیا والے جسم وچ نہیں ون سکدی. ایک کیڑا شہید ہے جڑا مسئلہ توحید بیان کرن دی وجہ تو شہید ہوئے تے واقعہ بھی ہے حضرت موسیٰ علیہ السلام تو بھی پہلے دا. آپ صلی اللہ علیہ وسلم تو آپ رہ گئے حضرت موسیٰ علیہ السلام تو بھی پہلے دعا کیا تے اے شہید کیڑا ہے جڑا شہید ہوئے اللہ دی توحید بیان کرن دے پچھوں تے مسئلہ کیڑا بیان کیتس اللہ پکڑ گھنے کوئی بھی چھڑا سکدا. آخری قرآن پاک دا حوالہ سنے اللہ کریم فرمیندے نا قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین. آیت نمبر 27 سورہ یاسین 23-12. جڑے ویلے روح جنت پہنچ گئی نعمتاں ڈٹھیاں جنت ون کے آکھن لگا ہائے کاش میری قوم نو پتہ لگوے دا اللہ میرے سارے گناہ معاف کر چھوڑے نا وجعلنی من المکرمین. اللہ میں کو بڑی عزت شان والے لوگاں وچوں بنا چھوڑے. ہائے کاش میری قوم نو پتہ لگونیا اللہ کیرے میرے تے انعامات چا کیتے نا. اللہ فرمے دے قوم نال کے بنا وما انزلنا علی قومه من بعده من جند من السماء وما كنا منزلین ان كانت الا صیحة واحدة فاذا هم خامدون. جبریل امین آئے اللہ دے حکم نال شہر دے دروازہ تے حد رکھ کھلوتے تے چیخ ماری سارا دے کلیجے پھٹ گئے. مٹے نامیوں کے نشان کیسے کیسے بدلتا ہے رنگ آسماں کیسے کیسے. غرور تھا نمود تھی ہٹو بچوں کی تھی صدا اور آج تم سے کیا کہوں لحد کبھی پتا نہیں. یا حسرت علی العباد ہائے افسوس لوگاں تے ما یاتیہم من رسول الا کانوا بہ یستہزئون. اللہ فرمائے دے ہائے افسوس لوگاں تے جیڑا بھی میں اللہ دا رسول آیا انہاں نال مذاقاں کرے دے رہ گئے تے جنہاں رسولاں نال مذاقاں کیتیاں میں اللہ کریم دی پکڑ تو بچ نہ سکے. حدیث پاک سنے تے میں دعا کراں عروہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ جڑے ویلے مسلمان ہوئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا عروہ کے پروگرام میں میں قوم کے سامنے من کے یہ مسئلہ بیان کرے نا اشہدو ان لا الہ الا اللہ واشہدو ان محمد عبدہ ورسولہ. آپ نے فرمایا اجن حوصلہ کر ماتا قوم تیرے نال لڑائی تے تل ونجے اللہ دے محبوب نا جے کر میں ستا پیا ہواں تے قوم نو میرے نال کوئی کم ہووے بھاویں گھنٹہ گزرے 2 گزرے ادھی دیوار گزرے میں ستا بھی رہواں انتظار تا کرے دے رہندے لیکن میں تڑپن لگی ہے. اور وہ ابن مسعود اس حالت کے اندر فوت تھی گئے نا آمنہ دلال نو خبر پہنچ گئی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جویں سورۃ یاسین وچ اللہ نے غریب بندے دا حال سنایا مسئلہ بیان کیتا سی او لا الہ الا اللہ والا تے قوم نے بھی شہید کیتا میرے عروہ نے اسے بندے دی سنت ادا کر چھوڑیے. او بھی جنتی عروہ بھی جنتی کیڑے مسئلے دی وجہ تو ابا محبت آخری وارا کھوچا اللہ راضی تھی بوسی اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ. اللہ سانو اس کلمے تے استقامت عطا فرما.